حج کی حضور دی عزت تے پہرا دیتا جائے، سب کچھ حضور تے قربان کر دیتا جائے، اور 1400 سال تو بعد بھی نعرہ لا جائے، پتر بھی ہون، برا بھی ہون، بہنا بھی ہون، تے پھانسی دے پھندے دی طرف جاندیا کہے فینا بھی و والدتی و اردی لہر دے محمد منکم وکاؤ، میرا پیو بھی، میری ماں بھی، میری ساری عزتیں حضور دی عزت تے قربان۔